کریم 12 ربیع الاول دا دینے احمد رضا خان بریلوی نے بھی 12 لکھے آؤ 12 دا دینے سوموار دا دینے میرے مصطفیٰ ظہر دے قریب دا ٹائم اللہ دے نبی علیہ السلام اما جی عائشہ دے حجرہ پاک اندر حضرت فاطمہ فرماندیاں نے ابو بار بار کوئی بوا کھڑکاندا ہے میں باہر جانی آؤ مینوں نظر کوئی نہیں آوندا اللہ دے نبی علیہ السلام جی میں 2-3 وری باروں ہو آئیاں کوئی دروازہ کھڑکاندا ہے پر چلا جاندا ہے ساڈے گھر دے حالات کے جدے اللہ دے نبی جی تہاڈی طبیعت کتنی خراب ہے کوئی تنگ پیا کردا ہے میرے نبی ہو کے کہندے نہیں بیٹی فاطمہ اج بوے تے او آیا جڑا خالی نہیں جایا کردا نی فاطمہ تیرے باپ نو لینا گیا تیرے باپ نو لینا گیا فاطمہ تینوں یتیم کرنا گیا نی فاطمہ عائشہ دے سر دا تاج لینا گیا ہے ام حبیبہ دے خامد نو لینا گیا ہے ام حبیبہ دے سر دے تاج نو لینا گیا ہے حفظہ دے سر دے تاج نو لینا گیا ہے ہائے اللہ میں قربان جاواں آپ فرماندے نہیں بیٹی فاطمہ اج دروازے تے ہو آیا جڑا خالی نہیں ہو جاندا جڑا نہیں ویندا چھوٹے چھوٹے یتیم بچے روندے رہندے نے اے موت دا فرشتہ نہیں ویندا اے جوان پتر لے کے چلا جاندا ہے اللہ دی قسم نہیں ویندا اولاد نو باپ دیاں بڑیاں ضرورتاں اجے تے بچے نے ماں دا دودھ وی رج کے نہیں پیتا ادھر دنیا تے آئے اے موت دا فرشتہ نہیں ویندا جنوں دل کر دے لے کے چلا جاندا ہے اے فاطمہ رو پیندیاں نے میرے نبی نے فاطمہ نو قریب بلایا نی بیٹی فاطمہ میرے جان دا وقت قریب آ گیا ہے میں رب کائنات کو جان والا اللہ دے نبی دے رونا شروع کر دیتا فاطمہ بھی رو رہیاں نے حضرت فاطمہ نو پھر قریب بلایا نی فاطمہ کل قیامت دا دن ہوئے گا میری آل اندروں میری اولاد اندروں سب نالوں پہلے اللہ تیری تے میری ملاقات کروائے گا فاطمہ 6 مہینے بعد چلیاں گئیاں اللہ دے نبی علیہ السلام نے انگلیاں کھڑی کی تھی آپ دعاواں کر دینے اللہم بالرفیق الاعلی اللہم